فرمایا نفس پاک کرنا ہے تے او دے اسباب نے پاک کرنا ہے. ایک سبب وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، فرمایا پہلا طریقہ ہے کہ اونا دا نفس پاک ہوتا ہے جڑے اپنے رب دے نام دا ذکر کرتے ہیں. پہلا سبب جڑے اپنے رب دے نام دا کی کرتے ہیں. ہن تو ایک سادی دی گل سمجھاؤ. اے ساڈے بیلی کئی اے دوجے فرقیاں دے اہل حدیث پر یہ بڑی گل کر دے رہے کہ بھئی جنی توحید اسی دسی ہے نا انہی توحید کوئی نہیں دسی. حالانکہ میں بڑی نیوٹرل گل کر رہا ہوں کہ جنی توحید سانو صوفیاں دسی ہے ولیاں دسی انہی توحید سانو کسی نہیں دسی. سبحان اللہ. ہن تانوں میں تہاڈا تجربہ تہاڈا تجربہ تہاڈے سامنے رکھدا. فرمایا نفس پاک کرن دا پہلا طریقہ ہے کہ اپنے رب دے نام دا ذکر کرو. سبحان اللہ. ہن تسی جدا شوق ہوے کہ ولیاں توحید دسی ہے کہ نہیں اس میرے گڈی تے بیٹھ جائے ایک ایک آستانہ پھرولے ایک ایک آستانہ پھرولے تے جا کے پوچھے اے جڑا ولی لیٹیا ہے اے کیڑا سبق دے کے گیا. سبحان اللہ. تے جدو پھرولو گے نا تے سبق پتہ ہے کی ملے گا. کوئی آستانہ کہہ رہا ہے یا حی یا قیوم. سبحان اللہ. سبحان اللہ. کوئی آستانہ کہہ رہا ہے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. یہ کوئی ساڈی گل ہے؟ میرے پیو دادے دا نام ہے. ایک کلمہ میرے پیو دادے دا نام ہے یا اللہ دا نام ہے یا اس دے رسول دا نام ہے. کلمہ لا الہ. کسی آستانے تے چلے جاؤ کوئی کہہ رہا ہے الا اللہ الا اللہ الا اللہ. کسی آستانے تے ٹر جو لا الہ الا اللہ لا الہ الا اللہ. سبحان اللہ. کسی آستانے تے ٹر جو خالی اللہ اللہ اللہ. کسی خانقاہ تے ٹر جو اللہ تے کوئی اونچی کردا پیا کوئی دل دے وچ کردا کوئی تیز کردا تے سارے گل کیدی کردے پے توحید دی. کدی گل کرتے او یار صوفی نے توحید منی بھی ہے تے اچھی اچھی لوگاں نو دسی بھی ہے. سبحان اللہ. کہ پلیا اگر اپنے نفس نو پاک کرنا چاہنا ہے تے کلمہ شریف دی جلی پا اللہ تیرے نفس نو پاک کر چھڑے.